صحابہ کرام فرمائیں نے کیا لکھے سے او فرمایا کہ کھچی تا توڑ جے دے اوتے میرے پیارے محبوب تشریف فرمیندے ہیں جے دے اوتے خطبہ فرمیندے ہیں جے دے اوتے بیٹھ کے بیان فرمیندے ہیں او کھچی تا توڑ ہی روندا بیٹھے ہائے ہائے بے کھچی تے توڑ نہیں روندے رہندے خوش کے تن ہے خوش کے کھچی تا توڑے نبی دے عشق تے رو پے اے نبی دے غلام رحمت للعالمین او پیارا محبوب جے کو رب نے فرمایا اے میرا محبوبہ میں رحمت ہی رحمت بنا کے بھیجے میں اپنی ساری مخلوق واسطے رحمت بنا کے بھیجے ای دنیا والے واسطے قبر والے واسطے حشر والے واسطے اے میرا محبوب تو رحمت ہی رحمت ہے میرے پیارے محبوب رحمت للعالمین پر تو واپس ہے زمین سے قدم رکھے صحابہ کرام فرمے دل او میرا پیارا محبوب ممبر تے تشریف فرمان نہیں تھے آ کے اپنے او عاشق توڑ دے سر تے ہتھ رکھے سبحان اللہ فرمائے نے میرا عاشق کیوں کھڑا رونی کیوں کھڑا رونی سید واسطے روندا کھڑا جل تو میرے تے بہدا میں میرا ہاں ٹھردا یا رسول اللہ تے میں کو اپنے کنے جدا کیتے اے میرا پیارا محبوبا روانا تے بیا کیا کرا تو کرم فرما کرم فرما میرے پیارے محبوب نے فرمایا حدیث دے الفاظ فرمایا میرے پیارے محبوب نے آکھے اگر آکھے تے ہی دنیا دے اندر اے جا پھلدار درخت بناواں عربی اجمی تیرے پھل کھاون کو سکے اگر آکھے تے بہشت کے جا سونا پھلدار درخت بناواں فرمایا کہ غوث کتب تاب تیرے پھل کھاون کو سکے صحابہ کرام فرمائے جن نبی نے فرمائے او دڑ وقت رو پے دس کیا بار بار روندا وی کھڑے بول پے جن نبی بولن او بھی بول پے جواب دیتے اکھ یا رسول اللہ نہ میں کو آن دی ضرورت ہے نہ میں کو شان دی ضرورت ہے اگر میرے کول پوچھ دی تے دل جانان دی ضرورت ہے اے محبوب میرا دل دے جویں تو میرے اوتے بیٹھ کے خطبہ فرمیندا ہوویں جویں بیان فرمیندا ہوویں کرم فرماؤ میرے اوتے بیٹھ صحابہ کرام فرمیندن ہن اسا سچے دے کھڑے ہیں اگر نبی اپنے روندے عاشق کول رہن دین تے او غلاماں روندی ہے جڑی ممبر چاہیے اگر او کو خوش فرمیندن تا اے عاشق نہیں چپ کریندا بھی نبی کیا کرے سن لیکن میرے پیارے محبوب نے کیجا سونا فیصلہ فرمائے صحابہ کرام فرمائے میرے پیارے محبوب نے حکم فرمائے اے میرے صحابہ اے ممبر چاہ کے ہی توڑ دے اتے رکھ دیو سبحان اللہ فرمایا جیرے میرے میں توڑ دے باسا او میری غلامہ او میری صحابیہ خوش ہو ویسی جیرے ملے فرمایا اے ممبر ہی توڑ دے اتے آوے سی میرا روندہ عاشق چپ ہو ویسی سبحان اللہ معلوم ہویا ارے نبی دی محبت خدا دی قسم اگر کہیں کھچی تے تنے وی کیتی ہے تے محبوب ہوں کوئی نہیں روانی تا تے جے کہ نبی دا غلام محبت فرماوے تے نبی کیویں جدا فرماوے دعا کر شالا محبت ہو پوے ہی دل تے اندر نبی دا عشق سما ونجے اللہ اکبر حضرت ربیعہ نبی دے غلام دیکھو نا اصحاب دی محبت تا دیکھو حضرت ربیعہ پیارے محبوب کوئی میں وضو بیٹھے فرمے دے پانی چاہی بیٹھے محبوب وضو بیٹھے فرمے دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی رحمت جوڑ سے چاہیے سبحان اللہ میرے پیارے محبوب دیکھے فرمانے اے یا ربیعہ سلمہ شیطہ سلمہ شیطہ جو کچھ منگ دی منگ سبحان اللہ جو کچھ منگ دی منگ اللہ اکبر حضرت انس